انہا شانہ والا نبی ہے تے غلام بھی حضرت عمر علیہ السلام ہے. مدینہ وچ بہ کے خطبہ دے رہے تے یا ساریت الجبل او ساریہ پہاڑ دے مگر آپ فرماندن راوی لکھ دن کہ 2 مہینے بعد جدو وہ بندے واپس آئے نا حضرت ساریہ تو انہاں کو پوچھیا کیا تانوں 2 مہینہ پہلا آواز آئی سی؟ آخر سانو آواز آئی سی. آخر آواز کے دی سی؟ آخر حضرت عمر علیہ السلام دی سی. آخر وہ تے مدینے چ سی تے حضرت ساریہ فرماندن مینوں تے انج پیا لگدا سی جدا میرے موڈے تے مگر کھلو کے پہ آکھ دن کہ عمر علیہ السلام اگر سانو دس دے نانا تے پھر اسا جنگ ہار جانے سی. اے عمر دا صدقہ اسا جنگ جت کے آئے ہیں. اچھی بان آکو سبحان اللہ. سارے آکو سبحان اللہ. اگلے جمعے آپا ذکر حسین کرنا ہے تو پھر ذکر حسین سننے واسطے ذرا جگرہ ہونا چاہیے. آنکھوں کا سبحان اللہ. اسلام کی متا کو بچایا حسین نے, اسلام کی متا کو بچایا حسین نے, اپنے لہو کا پہرا بٹھایا حسین نے. ہے آج بھی وہ ممبر و مسجد میں روشنی, دیا جو حرم میں جلایا حسین نے. اچھی وانا کو سبحان اللہ. مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو عربی کرنامہ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی حضرات گرامی مدینے وچ بیٹھ کے حضرات گرامی جدو حضرت ساریہ نو آواز دیتی آپ جنگ دیکھ کے جدو واپس آ گئے سرکار دو عالم علیہ السلام دے غلامو اے 2 مہینے تو بعد اے لوگ پوچھتے نے تسی جنگ کیویں جیتے نے؟ آپ فرما دینا اگر عمر علیہ السلام اے سانو آواز نہ دیندے اسا جنگ ہار جانی سی. اے دشمن دا سانو پتہ نہیں سی لگنا. سرکار دو عالم علیہ السلام دے غلامو اے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ دے ایک یار ہوندا سی بچپن دا, اونے جدو سنیا اے عمر مدینے وچ بیٹھ کے اے ساری نو آواز دتی ہے حضرات گرامی جدو سنیا اے دوڑدا مدینے وچ آ گیا. اے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ دا یار سی, آپ دا دوست سی, آپ دا بیلی سی. حضرات گرامی جی میں چھوٹے ہوندے او عمر کہہ کے بلاتا ہوندا سی. ہن مدینے دیاں گلیاں وچ اچھی آواز رکھاندا ہے او عمر کتے میں, او عمر کتے میں. حضرات گرامی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ جدو سنیا آپ دے قریب آ گئے بڑی خوش طبیعت دے نال او دے نال مصافحہ کردے نے. حضرات گرامی او دے نال گلے ملدے نے. اونے جدو سنیا آندا عمر یاد کر اے بچپن وچ تو اوڑ چار دا ہوندا سی تے میں تیرے نال اوڑ چار دا سا. اونے آکھیا ہاں میں تیرے نال اوڑ چار دا سا. آکھے یاد کر جدو تیرا اونٹ گواچ جاندا سی تے تینوں اونٹ نہیں سی لبدا, تینوں اونٹ بھی میں لب کے دیندا سا. تیرا باپ تینوں بڑا ماردا سی. جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ فرما دے بالکل ٹھیک پیا جانا ہے. آندا ہن انہاں کمال کتوں آ گیا؟ عمر علیہ السلام فرما دے اے بچپن وچ میں تیرا یار سی, ہن انہاں فرق ہے ادوں میں تیرا یار سا ہن میں نبی دا یار ہاں. اللہ نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, علماء اہل سنت. جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ دی بارگاہ وچ عرض کردا سونیا یاد کر بچپن چ تو میرا یار سا تے آپا دوویں اونٹ چار دے ہوندے ساں پہاڑیاں تے تیرا اونٹ گواچ جاندا سی تے باپ تیرا تینوں بڑا ماردا سی تے لب کے بھی میں دیندا سا. انہاں آکھیا مینوں یاد ہے. انہاں آکھیا اج بڑا کمال ہے بھی ایتھے بیٹھ کے مدینے بیٹھ کے اتنی دور آواز دینا ہے, آواز پہنچ بھی جاندی ہے. عمر علیہ السلام فرماندے نے فرق کنا پی گیا, ادوں میں تیرا یار سا ہن میں محمد دا یار ہاں.